اور تے امی جان شہر وچ جیہڑا نا گھر واپس آ گئی تے سامان جیہڑا نا کچن دا او وی جیہڑا نا کافی سارا جیہڑا نا امی جان نے لیاندا۔ ہاں جی، میں آ لے آئی ہاں، میں کہیا آپاں کدی نہ کوئی سموسے کڈھنے ہوئے یا پکوڑے کڈھنے ہوئے۔ ہاں جی۔ نہیں آ، میں ایہہ لے آندا۔ اور تے ماشاءاللہ کچن رنگ جیہڑے نے بالکل ہی جیہڑے نے مار لئی ہے۔ باہرلی سائیڈ توں جیہڑے نے مکمل ہی ہوئی کھلی، بس تھوڑی اک جیہڑی نا رہندی ہے، ادوں جیہڑی نا امی جان جیہڑے نا او مار رہی ہے۔ ہاں جی، آئینے۔ اور تے امی جان نے دودھ جیہڑا نا ابال لیا، تے ہن جیہڑا نا گنی ہوراں جیہڑا نا پلاؤں گا۔ ہاں جی، عبدالرحمان تے گنی نوں بھکھ لگ گئی ہے، تے میں آکھیا میں اتوں ملائی جی تھوڑی جی جیہڑی ہے نا لاہ لینی ہے کچھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کرنا ہے شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل ویہندے اور باقی جیہڑے دوسرے بہن بھائیاں نوں شیئر کردے ہو، اسے طرح جیہڑا ساڈے چینل سپورٹ کیتی رکھو اور باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہوواں گے۔ تے اور ہنے جیہڑا میں کالج چوں گھر واپس آیا تے اور جیہڑا ولاگ سٹارٹ کیتا۔ باقی امی جان جیہڑا نا شہر چلی گئی، کیونکہ کچن واسطے جیہڑا نا کوئی سامان جیہڑا نا شہروں لینا سی، او جیہڑا نا امی جان رنگ وغیرہ جیہڑا نا او لا تے آندی تے فیر جیہڑا نا کچن جیہڑا نا تیار کرنا ہے، کیونکہ جیہڑا نا 4-5 دن جیہڑے نا ہو گئے کچن دے، مطلب کہ جیہڑا نا ولاگ بنا رہے ہاں۔ باقی جیہڑا نا دوسرا، مطلب کہ دوسری روٹین جیہڑی نا او شیئر تہاڈے بہن بھائی نال جیہڑا نہیں کر رہے۔ باقی انشاءاللہ تعالیٰ اج جیہڑا نا کچن دا کم ختم کر تے باقی انشاءاللہ تعالیٰ باقی دوسری گھر دی روٹین جیہڑی نا تہاڈے بہن بھائی نال شیئر جیہڑی نا ضرور کراں گے۔ اور تے گھر دے پچھلی سائیڈ تے جیہڑے نے ٹھیکیدار جیہڑے نا آلو بیج رہے نے، کھالیاں وغیرہ جیہڑے نے او کڈھ لئے نے تے باقی جیہڑے نے ہن او سائیڈ تے جیہڑے نے بھائی جان جیہڑے نے کھالیاں نکال رہیا۔ باقی ادھرلی سائیڈ والے جیہڑے نے کافی دناں دے جیہڑے نے پہلے گڈے ہوئے نے تے ہن جیہڑے نے ماشاءاللہ ایہہ تے جیہڑے نے کافی سارے جیہڑے نے اگے کھلے نے۔ اور تے امی جان شہر وچ جیہڑا نا گھر واپس آ گئی تے سامان جیہڑا نا کچن دا او وی جیہڑا نا کافی سارا جیہڑا نا امی جان نے لیاندا۔ ہاں جی، میں آ لے آئی ہاں، میں کہیا آپاں کدی نہ کوئی سموسے کڈھنے ہوئے یا پکوڑے کڈھنے ہوئے۔ ہاں جی۔ نہیں آ، میں ایہہ لے آندا۔ تے جیہڑی آ توی لے آندی آپاں نے نا۔ ہاں جی، ایہہ تے امی جان جیہڑی نا کافی اچھی، کیونکہ جیہڑا نا امی جان اگلی جیہڑی نا بالکل ہی خراب ہوئی پئی سی۔ ہاں جی۔ جی، تے بالکل ہی جیہڑی نا فٹ ہی آئی ایہہ وی جیہڑی نا۔ او پتر جیہڑی اگلی ہے نا، ہاں جی۔ او ساری نا ٹٹ گئی آ۔ ہاں جی۔ اوہدے اُتے نا جیہڑی آپاں رکھنے آں کنی آ سالن واسطے، او وی نہیں رکھی۔ ہاں جی۔ او تاں دی وجہ توں ایہہ لے آندی۔ ہاں جی۔ تے باقی دوسرا سامان جیہڑا نا امی جان کڈھ تے جیہڑا دکھاندی۔ جیہڑی رنگ ہے، او لے آندے، ہتھ ہی میرا کالا ہو گیا۔ جیہڑیاں آ دو ایہناں ٹیوباں، ایہہ لے آندیاں، میں آکھیا ایہناں نوں وی تے نا رنگ دے انہاں دے وچ رلا کے نا جیہڑی چٹی سیمنٹ ہے۔ ہاں جی۔ انہاں دے وچ رلا کے تے نا ہک رنگ میں انہاں لیا اے گلابی تے ہک رنگ میں لیا نیلا۔ ہاں جی۔ تے آ 3 کلو میں سیمنٹ لے لئی اے چٹی، میں آکھیا ایہدے وچ نا انہاں نے ملاوٹ۔ ہاں جی، رنگ جیہڑے نے نا، جیہڑے مکس کر لیساں تے باقی جیہڑے پوچا مار لواں گے۔ ہاں جی، تے دوئی میں نا آ لے آندی اے مٹی، آ جیہڑی ہے نا دوئی گیری ہے نا امی جان؟ ہاں جی، گیری لے آندی اے۔ ایہدے وچ نا آپاں او سیمنٹ رلا تے یا مٹی رلا کے تے اوہدے نال آپاں نا او پوچا مریساں۔ ہاں جی۔ اوہدے نال صفائی ہو جاسی۔ ہاں جی۔ ایہہ لے آندی اے۔ تے دوئی پتر میں لے آندی آ، جیہڑی تھوڑی بہتی بنی ہوئی آ، سبزی لے آندی۔ ہاں جی۔ کافی دن جیہڑے نے ہو گئے نے امی جان، آپاں جیہڑے سالن ہی نہیں پکایا سی۔ ہاں جی۔ میں آکھیا چلو تہاڈا دل منیا تاں آپاں پروٹھے پکا لیساں، دل منیا تاں سالن پکا لیساں۔ ہاں جی۔ جیویں تہاڈی پتر دل کیتی آ، دانے لینا۔ ہاں جی۔ تے باقی امی جان نوں جیہڑے نے کل پٹھیاں لئی جیہڑے نے پیسے ملے سی، کیونکہ جیہڑے نا کناں کول اساں جیہڑے نے زمین مطلب کہ حصے تے لئی، انہاں جیہڑے نے ویچیاں تے نال جیہڑے نے سانوں جیہڑے نے پیسے مل گئے تے اوہدے جیہڑے نے امی جان نے کجھ جیہڑے نے سامان لیاندا۔ باقی امی جان گھڑا توں نہیں لیاندا۔ ایہہ ہوندا پتر مینوں چیتا وی نہیں آیا گھڑے دا، او تاں آپاں لازمی لینا، ہاں جی۔ وی لینا تے آپاں پیالے وی لینے آ۔ او پتر مینوں تاں چیتا نہیں آیا تے ہن عبدالرحمان دی جیہڑی امی نے، تیری بھابی نوں، ہاں جی۔ او لے کے آسی۔ ہاں جی۔ مینوں ادھیاں شئیاں دا چیتا رہ جاندا، ادھیاں دا رہندا وی نہیں چیتا۔ ہاں جی۔ چلو کوئی گل نہیں امی جان، آ جیہڑے نا امی جان رنگ وغیرہ جیہڑے نے بناؤ، جلدی جلدی آپاں جیہڑے نا کچن نوں جیہڑا نا مطلب کہ مار لینا، کیونکہ ایہہ جیہڑا نا اج آپاں کم جیہڑا نا ختم کرنا کچن دا۔ ایہہ پتر جیہڑا سارا ہے نا برش لا کے نا تے وچ بالٹی دے نا بھے کے نا۔ ہاں جی۔ تے اینوں پتر لاہ تے جیہڑی اپنا نا آ ہے نا اللہ جیہڑا کچن والا چولہا۔ ہاں جی۔ ایندے اُتے پتر آ وی نہیں رکھیندی آئی، ایہہ ٹٹی ہوئی آئی، میں مڑ ایندے واسطے نا مینوں چیتا آ گیا۔ ہاں جی۔ تے آ ویکھے نا، او ٹٹی ہوئی نہیں اتھے رکھیندی۔ ہاں جی۔ تے میں آکھیا، میں کہیا چلو آپاں آ رکھ لیساں۔ سن، اس طرح دی۔ ہاں جی، ایہہ بالکل امی جان فٹ آ گئی۔ ہاں جی، ایہہ تیرے تے اس کالج گیا تے تیرے توں پچھے میں سارا وی جوڑیا، میں آکھیا اوہ چرکا اسی تاں تے سکنا وی نہیں ہے۔ ہاں جی، باقی امی جان نے پوچا وغیرہ جیہڑا نا کچن مار دتا سی، تے باقی ہن جیہڑے رنگ اوہ جیہڑی مارن والی رہندی۔ ہاں جی۔ تے باقی امی جان جیہڑا شہر چلی گیا، میں جیہڑا نا کالج سی تے امی جان پچھے جیہڑا شہر چلی گئے۔ تے باقی ماشاءاللہ چلھا جیہڑا نا بالکل ہی تیار ہویا پیا۔ امی جان، ہن جیہڑا نا بالٹی وچوں نکال لو میں۔ ہاں جی، آہ سنبھال تے نا پتر، آپاں اینوں نا، ایہہ تھوڑی جیہی نا باہر کڈھ لیساں۔ ہاں جی۔ اج تے شاپر چاڑھیا، نے شاپر نہ چاڑھیا تے اوہ نال مٹی لگ جاوے۔ ایہہ اس طرح دی نا کر کے نا، ایہہ آہ ویکھ لو ہن نا، بہت سوہنا پیارا نا۔ ہاں جی، ماشاءاللہ VIP جیہڑا نا بن گیا۔ تے جے بالٹی آپاں وچ نہ رکھیا تے اس طرح دا منہ نہیں چلھے دا بندا۔ ہاں جی۔ بالکل سوہنا چلھا بن گیا، بہت پیارا بنیا۔ اور تاں امی جان نے دودھ جیہڑا نا ابال لیا، تے ہن جیہڑا نا گنی ہوراں جیہڑا نا پلاؤں میں۔ ہاں جی، عبدالرحمان تے گنی نوں بھکھ لگ گئی ہے۔ تے میں آکھیا میں اتوں ملائی جی تھوڑی جی جیہڑی ہے نا لاہ لینی ہے، کچھ اگے نا لاہی ہے تے کچھ ہن لاہ لئی ہے۔ آپاں دمی ساگ پکیساں تے مکھن گھیو جیہڑا ہے نا اوہ آپاں ساگ دے وچ پیساں، اتنی اک ملائی تے لاہ لویندی ہے۔ پچھلا دن جیہڑا ہے دودھ اوہ پی لیندے تے ماشاءاللہ رج لیندے۔ ایہہ نا دودھ کڈھنے مٹھی مٹھی اگ تے رکھیوے نا تے اوہ انہاں نوں تھری دی مانا بدھ جاندا۔ تے اوہ تھدیائی جیہڑی ہوندی نا، اوہ نا چون گھیو آ جاندا ہے۔ آپاں نا صبح نا جیہڑا اے گھیو بن جاسی مکھن تے آپاں نا روٹیاں پکا لیساں۔ تے آئے میں گنی تے عبدالرحمان نوں تے دعا فاطمہ نوں میں دودھ دے لینی ٹھار کے تے وی ملائی لاہ کے تے میں رکھ لینی۔ اور تے امی جان ہن جیہڑا رنگ بھیر رہی ہے۔ ہاں جی، میں رنگ بھیردی پئی ہاں۔ ہن اینی اک ایہہ آ سٹ لئی ہے چٹی جیہڑی ہے نا سیمنٹ تے، اینی اک اتوں آ جیہڑی ہے نا رنگ گیری جیہڑی نا اوہ پا دے۔ جیہڑی گیری ہے، آ سٹ لینی۔ ہاں جی۔ عثمان علی انہاں نوں ہلا، میں نے انہاں نوں مکس کرنا وچ نا پتر، ہلا کے ایہہ اکو جہی سوہنی رنگ بن جائے۔ ہاں جی۔ اک وار جیہڑا نا امی جان آ جیہڑی رنگ ہے ساری کچن نوں جیہڑے نا مار دیساں تے اس توں بعد جیہڑے اتے جیہڑے نا پھل وغیرہ جیہڑے نا اوہ کڈھ لیساں۔ جیہڑیاں دوئیاں رنگو پئیاں نا باقی۔ ہاں جی۔ ایہہ اتوں مڑ دوئیاں مریساں، اک وار پہلے ساری اس طرح مار کے۔ ہاں جی۔ اس طرح جیہڑا نا پہلے ساری کچن جیہڑا رتی رنگ مار لینا، تے اس توں بعد جیہڑی چٹی تے نال جیہڑا نا نیلی وغیرہ جیہڑے ہوندے نا، بوٹے وغیرہ جیہڑے نا اوہ بنا لیساں۔ اور تے ماشاءاللہ کچن رنگ جیہڑے نے بالکل ہی جیہڑے نے مار لئی ہے۔ باہرلی سائیڈ توں جیہڑے نے مکمل ہی ہوئی کھلی، بس تھوڑی اک جیہڑی نا رہندی ہے، ادوں جیہڑی نا امی جان جیہڑے نا اوہ مار رہی ہے۔ ہاں جی، اینی اک رہ گئی ہے، میں مار لینی ہن، تھوڑی جی رہ گئی ساری۔ اک واری نا آہ رنگ لگ گئی ہے، تے اتوں جیہڑیاں دوئیاں رنگو پئیاں نا، ہاں جی۔ فیر مڑ آپاں ساریاں جیہڑیاں نے اک اک رنگ کر کے نا، بلو وی ہے، رتی وی ہے، چٹی وی ہے۔ اوہ ساریاں کر کے سوہنیاں کر کے لا کے نا تے مڑ آپاں وکھائیساں۔ اک واری صاف آ جیہڑی رنگ۔ ہاں جی۔ تے اج جیہڑا نا امی جان بالکل جیہڑا نا کچن دا کم جیہڑا نا ختم ہو جاسی، تے باقی اندرلی سائیڈ توں جیہڑا رنگ وغیرہ جیہڑی ساری مار لئی ہے۔ ہاں جی۔ تے چلھے نوں جیہڑا نا اوہنے مار لئی، ماشاءاللہ چلھا جیہڑا نا کافی پیارا جیہڑا لگدا۔ پوری کچن چ جیہڑا نا چلھا امی جان نے اچھا بنایا۔ چلھے نوں میں اگے لائی، میں آکھیا نشان علی ایدھر لیندا پیا تے میں چلھے نوں لا لینی آں، تے ادلا ہی ہو جاسی تے ادلا ہی ہو جاسی۔ ہن اینی اک رہ گئی، ایہہ میں لا لینی آں تے جیہڑی رہ گئی آپاں صبح مڑ لا لیساں، چلو جیہڑی رہ وی سکدی ہے۔ ہاں جی۔ جیہڑی رہ گئی اوہ صبح لا کے نا تے مڑ آپاں نا۔ تے امی جان آپاں جیہڑا نا بھائی اعجاز ہوراں لے جیہڑا جانا، کیونکہ جیہڑا نا کافی دن ہو گئے نے انہاں لے جیہڑا نہیں گیا۔ ہاں جی۔ کل جیہڑا جانا سی، لیکن جیہڑا نا باجی سمیرا جیہڑی نا اچانک طبیعت خراب ہو گئی تے اتھوں جیہڑا نا مطلب کہ گھر واپس آ گیا سی۔ اتھوں آپاں واپس آ گیا سی، جانا تاں ہاں انہاں لے وی کوئی۔ ہن گھروں اگاں نکلو نہیں ہوندا۔ اک نا آہ کچن دے کھلکھانے میں پا گئی ہاں۔ ہاں جی۔ مینوں نا تھوڑا تھوڑا کم ہے نا، اوہ مٹھا مٹھا کم کرنا پوندا۔ میں ساروں دے وی ایتھے لگی رہندی آں تے میں کیتے ایتھے 4-5 دن ہو گئے۔ پتر توں سکول وگ جانا، میں ہن مگروں لگی رہندی آں۔ جس ویلے توں آویں، جیہڑا کم پیا ہووے، مڑ توں کر لینا، کوئی جیہڑا پیا ہووے، میں کر لینی آں۔ اور باقی ماشاءاللہ کچن جیہڑی ہن بالکل ہی جیہڑی خوبصورت بن گئی تے اور باقی رنگاں جیہڑی نا بالکل ہی بجیاں پیاں، چٹی تے نال جیہڑی نا پیلی، اور باقی جیہڑے نا بلو رنگ جیہڑے نا اوہی پڑی ہوئی۔ تے باقی انہاں نوں جیہڑے نا پھل بوٹے وغیرہ جیہڑے نا بنانے تے اس جیہڑا نا استعمال کر لیساں تے کچن جیہڑی نا بالکل ہی VIP بن جاسی۔ تے اور تمام بھین بھائیاں دے اگے جیہڑا نا اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ ساڈے چینل نوں جیہڑا نا سپورٹ کیتی کرو، اگے بھین بھائیاں نوں جیہڑا نا شیئر کیتا کرو اور جیہڑا نا سبسکرائب وی جیہڑا نا کیتا کرو، کیونکہ اسی جیہڑا نا کافی محنت کرنے آں تے باقی جیہڑی ایہو جہی ویڈیو جیہڑیاں مطلب کہ بنا کے جیہڑا نا تہاڈے بھین بھائیاں نال جیہڑا نا شیئر کرنے آں۔ تے تسی جیہڑا نا ساڈے چینل نوں ضرور جیہڑا نا سبسکرائب کیتا کرو۔ تے ہن دن جیہڑا نا اوہ بالکل ہی جیہڑا نا تھوڑا کی کھلا، بالکل ہی جیہڑا نا شام ہوئی کھلی۔ تے باقی جیہڑا نا اج دا اسی ولاگ ایتھے ختم کرنے آں۔ اللہ حافظ ساریاں نوں۔